عرض کی تھی لجپالا میری ماں بھی ٹر گئی میرا باپ بھی ٹر گیا ایک دن میں سمندر دے کنارے سیر پیا کردا سا اے موتی دا محل ویکھیا میں دے اندر چلا گیا او دن گیا اج دا آیا مینوں نہیں پتا میں زمین تے بسنا کہ آسمان تے بسنا اللہ دے نبی پھڑ کے سینے لا لیا فرمایا نوجوان بڑے نصیباں والا ہے تینوں ماں دی دعا بھی لگ گئی تینوں باپ دی دعا بھی لگ گئی اللہ نے تینوں تھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنات دا سردار بھی نہیں جا سکیا فرمایا سمندر دیاں تیواں چ بسنا ہے دس تینوں کدے گوتا نہیں لگیا کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا رو کے کہن لگا نبی اللہ آپ ہی کہندے ہو ماپیاں دیاں دعاواں لگ گئیاں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں لگ جان اوتھے تے چڑھے پانی بھی لتھ جاندے گلا خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہو جائے آکھی کملی والے دیاں شانہ بیان ہو دیاں میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رجا فرمایا بالعادیاتی ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمع پروردگار نے فرمایا گھوڑے دے پیران دی دھوڑ دی قسم ہے عرض کی دیا اللہ جانور دے پیران دی دھوڑ دی قسم کیوں اٹھا رہے آئیں فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سامنال سوم دا تعلق گھوڑے دے پیرانال پیران دا تعلق گھوڑیاں نال گھوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھائے او دا تعلق محمد نال قسمہ چکنیاں پہ جاندیاں تو میں نے سچی دسے ہو جڑے رب نو صحابی دے پیران دی دھوڑ گھوڑے دی دھوڑ ایڈی سونی لگ دی اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی فرمایا لا اقسم بہاذ البلد وانت حل بہاذ البلد فرمایا قسم اس واسطے بے کہ انہا گلیاں نے تیرے تلیاں چو ملیاں نے اللہ نے رجا فرمایا ان اول بیت وضع للناس للذی بمکہ مبارکا وہدى للعالمین ان الصفا والمروة من شعائر اللہ فاتخذوا من مقام ابراہیم مصلى حالا مکہ چ مقام ابراہیم بھی ہے مکہ وچ ان اول بیت وضع للناس کعبہ بھی ہے مکہ وچ ان الصفا والمروہ من شعائر اللہ صفا تے مروہ بھی نے اتھے حجر اسود بھی ہے اتھے منہ بھی ہے اتھے مزدلفہ بھی ہے اتھے عرفات دا میدان بھی ہے اتھے لوگاں دا حج بھی ہوندہ ہے پر رب نے نہ کعبے دی قسم نہ حجر اسود دی قسم نہ صفا تے مروہ دی قسم نہ حجر اسود دی قسم نہ آب زمزم دی قسم فرمایا قسم مکہ دی چکی ہے پر اینا وجہ تو نہیں کہ تھے کعبہ تے لوگاں دا حج ہوندہ ہے قسم چکر دی وجہ ہے کہ مائیہ تو بھی وسن آئے سونیا تو وسن آئے پتہ لگیا کعبے دی اپنی عظمت ہے پر میرا نبی کعبے دا بھی کعبہ ہے کعبے دا بھی کعبہ ہے اعلیٰ حضرت فاضل بریلی نے ترجمہ جو فرمایا آپ فرماتے نے کھائی قرآن میں کھا کے آئے گزرے کی قسم کھائی قرآن کھا کے گزرے اے گزرے کی قسم اس کفے پاک حرمت پہلا سلام اس کفے پاک حرمت پہلا سلام تے جے دا پنجابی جو ترجمہ کراؤ تے پنجابی جو ترجمہ بنے گا کملی والے دران
قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤندا گیا کملی والے آئے تے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤندا گیا او دی عظمت نو بدیاں تے مننا ہی سی او دی عظمت نو بدیاں تے مننا ہی سی او تے پتھراں نو کلمہ پڑھاؤندا گیا اللہ نے فرمایا قسم تیرے شہر دی قسم انہ گلیاں دی قسم میں نے سچی دا سارا جگہ رب دیا قسمہ چکے تے جی دی قسم ہی رب چکے تھوڑا ہو رچا بولے جو سبحان یہ مطلب ہے جی دی قسم رب اٹھاوے وہ چیز عظمت والی ہے مگر نوجوانوں اگلی آیت جڑا میرا موضوع ہے نا وہ اگلی آیت ہے وہ دے وچ رب نے دو قسمہ ہور چاہیے اللہ نے ارشاد فرمایا ووالدین وما ولد ان توجہ میرے پر رکھیا جی فرمایا ووالدین وما ولد فرمایا میں نے قسم باپ دی قسم مولود دی رب نے فرمایا میں نے باپ دی قسم ہے حالانکہ لم یلد ولم یولد ہودا تے باپ ہی کوئی نہیں تے یا اللہ جے تیرا باپ کوئی نہیں تے قسم کیڑے باپ دی پہ چکنا ہے علماء نے فرمایا اللہ قرآن نے جو مطلق ہر باپ دی قسم پہ چک دے تے رب نے دسیا اس ابو دا حیا کریں ادھر رب بھی حیا کردا ہے آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جڑا ابو نو ابو جی کہندا ہے اے ہونے منڈ ہو جانی آج میں تنوں باپ دی شان سنانی ہے چونکہ ایک والدہ ختم ہے نا چھلم دا تو آج میرا دل کر دے میں تنوں باپ دی شان سناواں جنہ دے ٹور گے رب انہاں دی بخشش کرے تے جنہ دے زندہ نے رب سائے سلامت رکھے اولاد نو ادب تے خدمت دی توفیق رب عطا فرمائے میرے ملت دے نوجوانوں اللہ نے قرآن چ فرمایا ووالدین وما ولد منو قسم باپ دی والد دی قسم الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو رب نے پورے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن چ فرمایا ووالد فرمایا مینوں قسم باپ دی رب نے دسیا کہ جگ میریاں قسمہ چک دے میں باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری یہ دا رب حیا کردا ہے کتنے رب یار دے شہر دیاں قسمہ چکے کدھرے رب اس مٹی دی قسم اٹھا دیا جڑی صحابہ دے گھوڑے دے پیرانوں لگ جاوے آئی باپ دی باری تے اللہ نے فرمایا ووالد فرمایا میں نے قسم باپ دی کتنی عظمت والی وہ ہستی ہو جدی قسم رب اٹھاوے میری ملت دے نوجوانوں کی نا جی گاؤں دا تھوتھیاں کلاں والے ہو قرب و جماعت ٹون والے ہو ماں تے باپ دی قدر پچھنی تے کوئی رب دے قرآن کو لو پچھے تے کوئی کملی والے کو لو پچھے پڑھاں قرآن رب دے کلام دے وچوں جڑا رب نے ماں تے باپ دیاں شاناں قرآن چ بیان کیتیاں نے بے مرشد نال میں کدے بولیا نہیں جڑا مرشد والا نا تے جڑا مرشد مولا علی ہے وہ بندہ بولے سبحان اللہ بہادر پوری تو سا ہورے نال لنگر بنایا کہ نہیں کوئی بنایا جی کہندے نے جی بنایا ہے او ہون تو سبحان اللہ بولو بھائی لنگر بنایا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلی آئی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدا کھائیے او دا ہی گائیے جدا کمائی تے پال دا ہے او ہاتھ نیمہ رکھے جدا لنگر مدینے ہوں دا اچھا بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. میں قرآن مجید دیاں 4 آیات پڑھیاں. ان چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. تھوتیاں والا جی کلاں اے جڑے بہادر پوری خاندان بیٹھا ہے، انہوں نے اپنے والد دے ختم واسطے اتنا بڑا اہتمام کیتا، منو بلایا تو ہانو بلایا. سچی دسو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، کیا انہوں نے اپنے ابو تے احسان کیتا ہے؟ دسو نہیں. پھر رب قرآن چ کیوں کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے ابو تے احسان کر. کیڑا احسان؟ بیٹا شام نو کم تو آوے تے آ کے اپنی امی دے قدم دباوے، تے کیا وہ بیٹا اپنی ماں تے احسان کر دے؟ بیٹا آ کے تے اپنے ابو نو علاج کروا کے کہے کہ ابو جی آ جڑا میں توہاڈے تے پیسے خرچ کیتے نے، میں توہاڈے تے احسان کیتا ہے. ہرگز نہیں. اولاد دا کدے ماپیاں تے کوئی احسان ہویا نہیں نا. پر رب قرآن جو بار بار کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کر رہا. اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے نا، اے نبی پاک دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم. نبی کریم دے چچا زاد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما. اس نوجوان کو خیال آیا کہ مسئلہ نہ پوچھ لواں. انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی نا، یہ میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. آج میں کام تو گھر آیا تو میری امی نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں. تو حضور میں اپنی امی نو کندھیاں تے اٹھایا، 6 میل پتھراں تے چل کے آیا. وہ گرم پتھر جنہ دے تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے، ایڈے گرم پتھر. 6 میل کندھیاں تے چک کے مائی نو آیا تے کندھیاں تے اٹھا کے ماں نو طواف کعبہ کروا رہا. مسئلہ ہے پوچھنا ہے رب دی قدرت دی نظر وچ اج میں ماں دا حق ادا کیتا کہ نہیں. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. فرمایا سن میرا فتویٰ. فرمایا تینو جنم دے من لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سالنا، انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینو دودھ پلایا سی نا، وہ ایک بار دودھ پلان دا حق دی ادا نہیں ہویا. تے پڑھے لکھے بیٹھے ہو جے انہاں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہوندا تے سارے احسان کون کرے؟ تے جے احسان ہوندا ہی نہیں تے پھر قرآن وچ رب کیوں کہندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کر. او کیڑا احسان ہے جدا تقاضا رب قرآن وچ اولاد کو کردا ہے کہ ماں پہ تے احسان کرو. نوجوانوں دراصل قرآن وچ اللہ نے ایک اصول عطا فرمایا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے. کوئی احسان کرے تے ہوئے بندے دا پتر تو دا غلام بن جاندے. کہندے نے میرے تے احسان کیتا میں نسلاں نو دس کے جاواں گا کہ فلاں بندے دا میرے تے احسان ہے. اللہ فرماتا ہے اللہ تے رسول تو بعد سب تو بہتا احسان یا تیری ماں دا ہے یا تیرے باپ دا ہے.
اللہ فرماندا ہے نہ تے احسان کریا کر کیوں انہاں تیرے تے احسان کیتے نے تے احسان کر کے فرمایا جتلائی نا کہ ابو جی میں تہاڈی خدمت کیتی ابو جی میں تہاڈے قدم دبائے ماں جی میں تہاڈا علاج کرایا فرمایا نا نا تو کوئی احسان تے نہیں نہ کیتا تو تے انہاں دے احسان دا جے بدلہ پیا دینا ہے نہ انہاں دے بدلے پورے ہونے تے نہ تیرا احسان ہونا فرمایا احسان کری جا تے احسان بھولی جا کیوں نہ انہاں دے تو احسانہ دے بدلے ادا کر سکنا ہے تے نہ تیرا ماں باپ دے سر تے کوئی احسان ہونا ہے اس واسطے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کر تے انہاں دے بدلے عطا کریا کر میری ملت دے نوجوانوں باپ کائنات دی ایک ایسی عظیم ہستی ہے ایسی عظیم ہستی ہے آ جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگائے نا اس باغ دا مالی تیرا باپ ہے اس باغ دا مالی تیرا باپ ہے اے بہادر پوریا خاندان بیٹھا ہے انہاں دے اگوں ہزاراں تے لکھاں وارث بھی ہونا بچے چھوٹے ہر بیٹا اپنی باپ دا وارث ہوندا ہے میں پھر کہنے لگا ہر بیٹا اپنے باپ دا وارث ہوندا ہے انہاں دے تے اگوں لکھاں وارث ہو جانا پر یقین کر بندے دے اپنے لکھاں وارث بھی ہون پیو ٹر جاوے تے بندہ بے وارث ہو جاتا ہے پیو ٹر جے بندہ بے وارث ہو جاتا ہے اپنے لکھاں وارث بھی ابو ہون باپ دے جان نال بندہ بے وارث ہو جاتا ہے ماں تے باپ دی قدر کچھ نہیں ہوئے کہ اے عید آن والی ہے اے عید آن والی ہے عید والے دن ویکھیو تواڈے سارے پنڈ نے نویں کپڑے پا کے عید منا دیا ہونا ہے پر جنہاں دا کوئی ٹر گیا نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا ہے لوگاں عید منا دیا ہونا ہے تے قبرستان چ کسے ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے او جنہاں نے عید والے دن قبرستان رونا ہے انہاں کو پوچھ ماں کی ہوندی انہاں کو پوچھ باپ کی ہوندا ہے آر بگڑی رحمت اللہ علیہ فرما دلے ماں مرتے ماں پہ مقیدے پیر مرن بیڑا بیلا باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مکھ جاندہ جے میلا بھائی باپ مرے آئے باپ مرے آئے اے محمد بخشاؤ اے مکھ جاندہ لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے دی اندر آ گئے کعبے وال ویکھ کے کہن لگے کعبے والے دکھ ماواں نوں سنائی دینے دکھ پیواں نوں سنائی دینے میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں فرمایا انما اشکو بثی و حزنی اللہ عرض کی دی کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں سارا دن کملی والے کعبے چ بیٹھ کے روندے رہے ادھر شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماتے نے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چچے نے پوچھیا کیوں روندا ہے کہنے لگی سنیا ابو جاؤل نے مارے آئے چاچے دا خون کھولیا جا کے ابو جاؤں دے سیرے چ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے نہ لایا کہنے لگے پتی جی چپ کر جا نہ تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھدا میرے نبی چاچے دے بازو چھوڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی پاپا نہیں اج کدے ماں زندہ دی کلیاں نکراں چ بیٹھ نہ روندا اج کدے باپ زندہ دا لوگ یتیم سمجھ کے نہ مور دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مک جاندا جے میلا اے باغاں دے وچ ہری اللہ
دا ڈالی ڈالی جنا بگاؤں دے مر جان مالی جنا بگاؤں دے مر جان مالی پھر رب ہونا دا بالی بھائی جنا بگاؤں دے مر جان مالی پھر رب ہونا دا بالی سونے دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ماں نو تے او شانہ دیتیاں جی اچھی پر جدو آئی نا بابے دی باری میں نے پتا ہے ابو واری تسی سبحان اللہ ذرا کٹ بول دیو ماں واری چوکھی سبحان اللہ کہہ دیو پر جس رسول نے ماں نو شانہ دیتیاں میں تنو دساں اس رسول نے باپ نو کیسی شانہ دیتیاں گڈی لے کے نا تو تسی گڈی دے پیچھے لکھ دیں دو یہ سب میری ماں کی دعا ہے کوٹھی بنا کے تے ہوتے لکھ دو یہ سب میری ماں کی دعا ہے امی نے دعا کی تھی تے کی ابو نے بد دعا کی تھی ابو بھی دعا ہی کی تھی ابو بھی آکھا سی یا اللہ میرے پتر نو کوٹھی دے میرے پتر نو کار دے اے دعا امی نے کی تھی ابو بھی کی تھی پر جو تو توڑے لکھن دی باری گا پھر سب لکھ دیو سب میری ماں کی دعا ہے ابو تے دل نو تکلیف تے دین دیو پر ابو بولدا نہیں کیونکہ باپ بڑے حوصلے والے ہوندے او جڑا 15ویں منزل تے سعودی عرب گرمی تے جا کے بابا دہاڑی لگاندے نا وہ اس واسطے دہاڑی لگاندا ہے کہ میرا پتر جڑا پاکستان میٹرک دے پیپر پہ دیندا ہے وہ اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تے پتر بڑا ہو کے پوچھتا ہے ابو جی تسا میرے لیے کیتا کی ہے تسا میرے لیے کی کیتا ہے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندہ ہے وہ کہندہ پترہ تیرے پیچھے میں اپنی جوانی قربان کر چھڑی میں زندگی پردیساں چو گزار آیا تو عجیب بھی پوچھنا میں تیرے لئے کیتا کی ہے ماں دی بڑی شان ہے کہ رسول کریم نے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماما دے قدمت لے ہوئے تو اڈے پنڈ دے کسے بندے دا لاہور بہری یا ٹونے چیا ڈیے ویچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا 10 مرلے دا پلاٹ تو لوگ کہندے ہیں بندہ بڑا میرے کروڑا پتی ہے کیوں ایدے کل ایڈی وڈی سوسائٹی ویچ 10 مرلے دا پلاٹ ہے ایدہ مطلب ہے جدو کو 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کنی امیر ہے جدے قدمت لے ساری جنت ہے اے زمین تے آسمان کٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمت لے ساری جنت ہے جنت ماں دے قدمت لے پر جدو بابے بھی واری آئی نا امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر حدیث پاک نقل کی جدو باپ دی واری آئی تو میرے نبی نے فرمایا کہ جنت دے 8 دروازے نے وہ جڑا مین گیٹ ہے نا مین گیٹ حضور نے فرمایا تیرا باپ ہے جنت دے مین گیٹ کو جدر دوڑ کے لوگا گزرنا ہے نا وہ باپ ہے حضور نے فرمایا کہ پاویں دروازہ بند کر لے تے پاویں کھول کے رکھ مرضی تیری ہے ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھی سچی دسو جے بوئے بند ہو جائے جتو جنت جانا ہے تے پھر جنتیاں کو قدر ٹپ کے تے نہیں نہ جانا ابو والے بوئے جو گزر کے جانا یہ دروازہ نہ بند کری نہیں تے ماں والی جنت جتھے تو جانا چاہنا ہے وہ جنت دا دروازہ بند ہو گیا تے جنت بھی نہیں تو جا سکنا میری اور تہاڈی جنت ساڑی ماما کو لے پر ساڑی امی دی جنت مڑ ساڑے باپ کو لے نبی کریم میں راج تو واپس آئے تھے حضور نے فرمایا جنت چ میں زیادہ غریب ویکھ کے آیا تے دوزخ چ میں زیادہ عورتاں ویکھ کے آیا عرض کی تھی یا رسول اللہ عورتاں کڑے گناہ دی وجہ تو دوزخ چ فرمایا اپنے شوہر دی ناشکری دی وجہ تو عید آنی ہے نا تو اپنی بہناں اپنی بیٹیاں نو عید بھیجنی ہے تے جڑی پیکیاں تو عید آنی ہے نا وہ مائی نے پلو نہ بند کے رکھ لانی ہے کیوں میرے بھائی نے میرے ابا جی نے میں نے 2000 روپیہ عید بھیجی ہے اس
سارے محلے نو دسنا ہے، پر شوہر دی کمائی 40 سال کھا کے تے آخر تے پتہ کی کرنی ہے، جدوں آئیاں نا تیرے گھر اگے تو انہوں پتہ ہی ہے کی کرنی ہے، جدوں تے تیرے گھر آئیاں ویکھیا کچھ نہیں، کھدا ہی کچھ نہیں، یعنی 40 سال کمائی کھا کے بھی نہ شکری کر جانی، پیکیاں تو 2000 عید ہونی تے سارے محلے نو دسنا ابا جی نے 2000 عید بھیجی۔ حضور نے فرمایا آؤ، وجہ جدی وجہ تو عورتاں دوزخ وچ چلیاں گئیاں، ایدا مطلب ہے شوہر راضی ہوئے تے بی بی جنت چ جانی ہے، شوہر ناراض ہوئے تے بی بی دوزخ چ جانی ہے۔ ایدا مطلب ہے ماں دے قدماں تھلے اولاد دی جنت ہے، پر ماں دی جنت مڑ باپ کولے۔ تے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے، اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر۔ کدے غور کیتا جی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے بابے دے دھوے، ایڈی امیر مائی جے قدمہ تھلے جنت او جتیاں بابے دیاں پالش کرے، ساری زندگی روٹی ساڑے باپ دی پکاوے، ماں ساڑی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے۔ او میں نے سچی دسے پڑھے لکھے ہو، او جدیاں ماں بھی نوکریاں کرے، اس ابے دی کنی کو شان ہوئے گی؟ سب جدیاں ماں بھی نوکریاں کرے، باپ دی کنی کو شان ہے جدی ماں بھی نوکرانی بن کے رہے۔ تو گرامی قدر حضرات ماں دی بڑیاں شانہ نے، پر جدو آئی نا بابے دی واری تے میرے نبی نے فرمایا، حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد، اے اتنا بڑا اجتماع تو ہاڑے جو کوئی ایک نوجوان بھی اٹھ کے میں نے کہہ سکتا ہے کہ آسی صاحب میری جیب جو پرچی ہے جدے تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے کسی کو گارنٹی، کسی کو سرٹیفکیٹ کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے، کسی کو کوئی گارنٹی نہیں، پر میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے کہ تول کے ناپ کے گن کے تو نہیں دس سکتا کہ میرا رب کنا کو راضی ہے، پر ایک پیمانہ میرے نبی دسیا، فرمایا جے تیرا سویرے اٹھ کے دل کرے جے میں دیکھا میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے۔ رضا الرب فی رضا الوالد، فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے اور باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے۔ فرمایا ابو راضی سمجھ خدا راضی، ابو ناراض سمجھ خدا ناراض ہے۔ میری ولد دے نوجوانوں لوگ عمرہ کر جا رہے ہیں، اللہ سارے دے نصیباں چ کرے، اللہ سانو سحریاں تے افطاریاں مسجد نبی تے حرم کعبہ دیاں عطا کرے، اللہ عید مدینہ دی عطا کرے۔ لوگ عمرہ کرن جا رہے، حج کرن جا رہے، درخواستہ منظور ہو گئیاں، لوگ حج دیا تیاریاں کر رہے، جدو حاجی حج کر کے آمن گے نا تے لاہور، سیالکوٹ، فیصل آباد کسی بھی ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھاں روپے لگا کے گئے سو حج کر آئے ہو، حاجی صاحب بن گئے ہو، آن لگیا سعودی عرب والے تو انہوں کو گارنٹی کارڈ کو سرٹیفکیٹ کو سند دیتی کہ جاؤ حاجی صاحب بڑا اوکھا حج کی تک قبول ہو گیا۔ اتنی گرمی چوتھے حج کرنا، میں پچھلے سال الحمدللہ حج کرن گیا، حج کر کے جدو واپس مکے وال پلٹے نہ سی تے دیکھیا تے میں گلیاں چ لاشاں بکھریاں پئیاں حاجیاں دی، کچھ پیاس نال مر گئے، کچھ گرمی نال مر گئے، لکھاں روپیہ لگا کے گئے، اتنے دوڑا لگائیاں پہاڑاں تے گرمی وچ، پر آن لگے سعودی عرب والے کوئی گارنٹی نہیں دیتی کہ تہاڈا حج قبول ہو گئے، کہنے لگے رب نو پتہ ہے قبول کہ نہیں۔ یہ مطلب ہے کعبے گیا حج کرا میں گارنٹی نہیں، پر میرے نبی نے ایک گارنٹی دیتی ہے، حضور نے فرمایا کعبے گیا حج ہرے قبول ہوئے کہ نہ ہوئے، گارنٹی کوئی نہیں، فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے گا، قبول حج دا ثواب۔ فرمایا جڑا نوجوان سویرے اٹھ کے اپنے ابو دی زیارت کرے تے ابو دا چہرہ ویکھ کے اودے متھے تیوڑی تے وٹ نہ پوے، ابو نو ویکھ کے بس مسکرا دے وے، اے نہیں آکھیا ابو دے قدم دباوے، ابو نو سلام کرے، ابو دا حال پوچھے، ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے، نہیں نہیں اے گلاں بعد دیاں نے۔ فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے۔ ادھروں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے، میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز آئی کملی والیا جڑا روز ابو نو 4 باری ویکھے، میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو؟ فرمایا میرے مالک دے گھر کوئی گھٹ ہے؟
فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر ہے تو کدے کر کے ویکھتے صحیح دہاڑی چ 100 حج دے ثواب لے لے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر ابو نو ویکھ کے خوش ہو جایا کر اج او بھی نوجوان نے ماں بلاوے بول دے ہی نہیں ابو بلاوے تے ایڈا برا بول دے نے اج ماما روندیاں تے باپ کرلاندے اس ویلے میرا کلیجہ پھٹ دے جدوں وڈیریاں مائیاں آ کے کہندیاں آسی صاحب مینوں تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاندا نہیں ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آئے تے انج گھوری پا کے ابو ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے میری ملت نوجوانوں اور میں تانوں باپ دی شان سناواں کہ رسول کریم نے باپ نو کیسی عظمت عطا کیتیاں اللہ فرمایا اذ اخذنا میثاق بنی اسرائیل فرمایا اسا بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا عبادت اللہ دی کریو تے اپنے ماں باپ تے احسان کریو ادا مطلب ہے کہ بنی اسرائیل کو بھی وعدہ لیا جڑا اللہ نے ساڈے کو لیا نوجوانوں آؤ میں تانوں ایک بنی اسرائیل دی گل سناواں جنہاں باپ دا احترام کیتا اللہ کیسیاں شاناں عطا کیتیاں اللہ نے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا توجہ ہے جی ایک باری بولو گے سبحان اللہ میں تقریر تہاڈی مرضی دی تانوں سنا کے جاواں گا بس